اہل بیت مصور غم جناب سید نجم الحسن شیرازی صاحب ذکر محمد البیت محمد بیان فرمائیں گے۔ جناب سید نجم الحسن شیرازی صاحب، بسم اللہ۔ دعا برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج۔ رب صلی علی محمد وآل محمد۔ الہی صف ماتم وچھائی اپنی عظیم بارگاہ قبول فرما۔ مالک اللہ بانیان مجلس دے جتنے مرحومین، اس شہر دے جتنے مومنین و مومنات، سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے، اس صف دا صدقہ میرے اللہ مرحومین دے درجات مزید بلند فرما۔ جتنے بزرگ سخی حسین دی مجلس چٹورائن میرا مالک شفائے کلی عطا فرما۔ جتنے ماتمی بھرائن میرا اللہ قدم قدم تے محافظت فرما۔ اس ذکر دا صدقہ میرا مالک ساجد نیئر صاحب نو اور جتنے انہ دے خاندان دے افراد ان میرا اللہ سے تو سلامتی عطا فرما۔ ساریاں دعاواں دی ہکو دعا مشکل دور ہے، اس ذکر دا صدقہ اس صف دا صدقہ ساڑے پردے علی حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما۔ دعا دی قبولیت واسطے ایک صلوات بآواز بلند تلاوت فرمائش۔ ابتدائی مجلس سے تھوڑے نہیں ڈھیر سارے سخیاں دے عزادار اس ویڑے دے گداگر تشریف فرماؤ۔ امام ششم فرمیندے جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑے اس مومن دے رزق کچھ کدی کمی نہیں آ سکتی۔ بلند ترین صلوات تلاوت فرمائش۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، جتنا بلند چسائیں عبادت دا معیاری اتنا بلند ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت۔ جنہ دا امام علی یہ ہاتھ بلند کر کے حضرت عباس تے علم نو سلام کر سو، ہر بندہ جرت نال بولے حیدری یا علی۔ اجازت ہے جی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی اشرف والمرسلین۔ بلند صلوات۔ بڑا کریم حسین، بڑا لجپال علی اکبر دا بابا، کتنا کریم ہے اور کتنا بڑا معجز نما ہے سخی حسین۔ وہ اس گل دی ایک دلیل چھوٹی جی بجڑے رات دس پہرے گھر دا آرام چھوڑ کے سیدہ دے پتر دی صف تے بہ گئے ہو، تسی جان دیو جو اکبر دا بابا بڑا لجپال ہے۔
قبلہ بکاس بھائی ساجد بھائی جتنے عزادار بادشاہ دی صف تے باندھن انہاں دے دل وچ کوئی نہ کوئی ایسی حاجت کوئی نہ کوئی ایسی حسرت ہوندی ہے بھئی اللہ نو اس ذات دا واسطہ دے کے اس ذکر دا واسطہ دے کے اس ذکر دا وسیلے دا واسطہ دے کے خالق کو جو منگیے او اللہ عطا کر دے 14 دا پاک اللہ ہی کریم ہے اور 14 ہی کریم نے جتنے بادشاہ دی بارگاہ چاہے بیٹھی ہو میں 2:17 تو آغاز کرن لگا اور انہاں 2:17 دا موضوع ہے کہ حسین کتنے کریم ہیں حسین کتنے لجپال ہیں ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا پھر سن لو ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا پنڈدادن خان نے اور میں مجمن ویک کے مجلس نہیں پڑھدا پیا کیونکہ میں بادشاہ دی ممبر تے کھلوتا اور نوکری جتنی ہے اور نوکری خلوص سے نیت نالے بزرگ دعا کر دے سن چلو ماتمی بھیرا تھوڑی تھوڑی داد تھوڑا تھوڑا ہاتھ ماتمہ لگتا ہے اندیاسو تے کھلومن دا مقصد حل ذکر خدا کو شاہ نے آلہ بنا دیا بے نام کربلا کو معلہ بنا دیا مہربانی جی اے ہاتھ سلامت رہن سیدہ راضی ہو جتنے بادشاہ دے نوکر ہو اور ہر رضادار اگے میں ہاتھ بن کے ایک منت کر لگا کہ علی ولی اللہ پڑھنا لے دی کدی نماز قضا نہ ہوئے جس خاک تے توڑا سجدہ ہوندہ ہے نا وہ خاک سخی حسین دے آن تو پہلے کیڑے رنگے چاہی پھر مولا شبیر دے قدم اس مٹی تے لگے تے اس مٹی نو کتنی عظمت ملی اس مٹی نو کتنا مقام ملیا وہ میں 4 سطرہ دے بعد ایک سطر قصیدے دی شروع کر لگا جی میں حکم میں اس حکم دے مطابق نوکری دینا تاریکی انسان کو زیاد دینے لگی ہے اگر 2 لفظ مشکل لگے پہلی سطر چ میں دس دینا صحیح تاریکی دا مطلب اندھیرا زیاد دا مطلب روشنی اس ربائی چ گل کر دو نا کہ عطا 14 کر دن جے پنن دا وال لاندو ہوئے جس بندن کچھ نہ کچھ سخی حسین دے بوئے تو ملے وہ میری گل دی تائید کرے میرے قصیدہ پڑھنے چاسانی ہو جاوے کربلا دی مٹی دی عظمت دس رہے ہیں کہ تاریکی انسان کو زیاد دینے لگی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا دینے لگی ہے مہربانی جی حیدری مہربانی بھائی بہت شکریہ میں نوکر ہوں صحیح تاریکی انسان کو زیاد دینے لگی ہے خاک مگر عکس سما مہربانی جی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا دینے لگی ہے اس کریم نو حسین آدن اور تھوڑی جی منت جتنے بھیرا پیچھے بیٹھے اگر بیٹھے بیٹھے 2 قدم اگے آ جا سو تے ذرا مجلس دا ماحول بن جاسی اٹھن دی زحمت ہی نہ کر سو 2 قدم بیٹھے بیٹھے اگے آ جاؤ ایک ذرا خالی جگہ ممبر دے سامنے پور ہو جاسی تے مجلس دا ماحول صلی اللہ محمد وآل محمد واجل فرج تو قصیدہ چونکہ خمسہ اے دن انہ دنہ دا اہتمام اور انہ دنہ دی مناسبت جناب سیدہ نال میرے تو پہلے قبلے ہی جتنا فضائل پڑھیا پاک سیدہ دا اور ڈاکٹر صاحب دا جڑا حکم ہے میں پہلا قصیدہ جناب نو سرکار محمد مصطفیٰ دی پاک بیٹی دی عزت دا سنا رہے میری طاقت نہیں میری ضرورت نہیں جو میں عظمت سیدہ بیان کر سکا مگر ایک خیرات ہے جڑی خیرات عالیہ دی دہلیز تو وصول کی تھی اس خیرات دے تحت جتنی گل میں سمجھا سکا اتنی میرے حق چ دعا کرے آئے اور موضوع ہے کہ پاک سیدہ دے اختیارات کتنے اور حسنین دی پاک امہ دا مقام کتنا بلند سے طبیعت مزاج ہوئے تے پڑھئے قصیدہ صحیح کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے عالمین دی عورتاں دی سردار جناب سیدہ دی عزت دی ایک سطر پڑھن لگا اور بار بار اسی صحیح زہرا کے ہاتھ میں لطف لوے آئے لطف آوے میرے حق چ دعا کر دے ہوئے فضائل چہرے کھلے پھیری پڑھن والے دا مقصد حلے کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے سیدہ میری مدد کرے آئے میں توڑے حسین دی عزادارہ نو توڑی فضیلت دی ایک سطر سمجھا لواں
اور सतर میں समझा ली तो मेरा इत्थे आउण खलोण दा मकसद हल पे हुंदे। मैं बार बार आख रहा कि लफ्ज़ बार बार सी ज़हरा के हाथ में, कुल बज़्म कायनात है ज़हरा के। बोले भाई 5 4 5 अज़ादार बोलो तो मेरे अगली सतर पढ़न दा लुत्फ़ है। कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, सर चाहो तो अगली सतर पे पढ़दा। कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, शेरे खुदा का हाथ है ज़हरा के हाथ। क्या बात है जी, हैदरी तुहाडी जिंदगी होवे, सैयदा राज़ी होवे, वाह वाह ते हर कोई कर रहे, बादशाह दा ना एडा सोना चाह रहे हो। चलो जुर्रत नाल हर बंदा बोले हैदरी शेरे खुदा का हाथ है ज़हरा के हाथ में, कुल बज़्म कायनात है। सारी नज़म मैं छोड़दा, वो सतर पढ़दा जिस सतर ते मखदूमा दा बड़ा तरस होया। और जेड़े बंदे इस नीयत ते बैठे हो ना, जो सैयदात दा जिक्र साडी शिफात दा ज़ामिन है। कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, शेर खुदा का हाथ है ज़हरा के हाथ में। 10 मुहर्रम ज़हन च रखे आए, सरकार हुसैन दी करीमी ज़हन च रखे आए। मैं सरकार हुसैन दी पाक कम्मा दी फजीलत दा पहाड़ तुहाडे ज़हनां दे हवाले पे करदा। सर पे रुमाल बांध कर शबीर ने कहा, कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में। बुजुर्ग दुआ कर दे सो मातमी भिरावां नाल कोशिश करे जेड़ा हाथ हल्के च मातम वास्ते उठ दे, वो हाथ सैयदा दी फजीलत ते बुलंद होवे। उस हाथ वास्ते दुआ है मेरा अल्लाह, वो हाथ जल्द अज जल्द करबला हजरत अब्बास और सरकार हुसैन दी दहलीज से मस होवे। कुल बज़्म कायनात है ज़हरा के हाथ में, शेर खुदा का हाथ है ज़हरा के हाथ में। सर पे रुमाल बांध कर शबीर ने कहा, जाओ तेरी निजात है ज़हरा के हाथ। सुभान अल्लाह। हैदरी फेरा दें जी, फेरा दें, जितनी बारी आंखों नौकरी है, जितनी बारी आंखों नौकरी है जी। हैदरी सर पे रुमाल बांध कर शबीर ने कहा, जाओ तेरी निजात है ज़हरा के हाथ में, शेर खुदा का हाथ है। बीबी दी इज्जत बुलंदतर सलवात सल्ले अला मुहम्मद वाले मोहम्मद। को तबीयत फ्रेश हुई है जनाब? तो आडे हुक्म बिस्मिल्लाह जी। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद वाले मोहम्मद वाजिल। लो तो आडे हुक्म दी तामील दे मुताबिक फजाइल दी इब्तदा सरकार मुहम्मद मुस्तफ़ा नबियां दे सुल्तान नबी दी पाक बेटी दी इज्जत हो गई। हुण मेरा दिल है कि मैं जनाब नू एक कसीदा सरकार हजरत अब्बास दा खुतबा सुनावां। वकास भाई जितने अज़ादार सखी हुसैन दे और खसूसन जिन्ना बंदियां दे घरां ते गाजी दे अलम दा साया है, जेड़ा बंदा हजरत अब्बास से अलम नू झुक के सलाम कर दे, उस बंदे वास्ते 2-4 17 2-4 कीमती लफ्ज़ मैं बादशाह दी दहलीज तो खैरात लेके तुहाडे ज़हनां दे हवाले करके थोड़ी दुआ होर लेके फिर एक हिस्सा मुसाहिब दा ते तुहाडा सलाम करिए। 10 मुहर्रम मैदान करबला, अली दा अली पुत्र घोड़े दी जीन ते सवार, ढेर सारा लश्कर है सरकार हजरत अब्बास के सामने। उस लश्कर च कुछ बंदे अगे बढ़े, हजरत अब्बास के सामने खलो के गल्लां कर लग पे। उन्हें आखिया जी एडा वड्डा लश्कर है, लखां दी तादाद फौज है, एक लश्कर नाल एडे वड्डे लश्कर नाल एक बंदा किवें लड़े? अपना तारुफ ते करवाओ, तुहाडे इख्तियारात कितने, तुसीं कर की सकदे हो? गली महल्ले च एक बंदा 2 बंदियां नाल लड़ पवे ते वेखण वाले परेशान हो जांदे ने पिंड वाले, बई कल्ला ही ते 2 बंदियां नाल लड़ पिया ते लखां दी फौज होवे ते उस फौज वाले पासे टुरे अली दा शेर पुत्र। उस फौज चो कुछ बंदे अगे वधन ते गाजी अब्बास नूं आखन अपना तारुफ करवाओ।
من نہیں سکتا بندہ ہوئے حضرت عباس دا ماتمی، پھر وہ بیٹھا سرکار غازی دے ذکر چوبے، پھر بندہ سر ہلا جاوے، کوشش کرے میں قصیدہ چلو انج دا پڑھدا، سردی ہے نہیں جتنی محسوس کیتی بیٹھے ہو، تو چلو خطبہ غازی عباس دا پڑھ دیں، تہاڈی سردی تھوڑی دور کر دیں۔ مرشد عباس سے سوال ہونے لگ پیا، انہاں کہ جی دسو تہاڈی عزت کتنی، عظمت کتنی ہے، تہاڈا مقام کتنا ہے، تہاڈے اختیارات کتنے ہیں؟ ام البنین دے لال دے چہرے تے باب علی دا جلال آیا۔ حضرت عباس جڑی 10 محرم فوجیش کیا نال گل کیتی، جڑا تعارف کروایا، پڑھیے قصیدہ صحیح۔ میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں شجاعت کے وہ جوہر، جنہاں امام علی یہ ہاتھ بلند ہے دری، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں شجاعت کے وہ جوہر۔ حضرت عباس پہ دن میں شجاعت کے وہ جوہر بھی دکھا، کچھ بندے تے بولو نہ پتہ لگے جو مجلس وچ بیٹھے ہو، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں۔ اس پاسے والے نال گل ہے، جتنے کیمرے دے پیچھے یا آس پاس ہو، تھوڑی جی دعا تسی کر دے وے آئے۔ مرشد عباس پہ دن میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، من نہیں سکتا پنڈ دادن خان دے عزادار ہوویں، گھراں تے حضرت عباس تے علم نسب ہوویں، باب الہوائی دے خطبے دی میں دوجی سطر تلاوت کراں تے بندہ سر ہلا جاوے۔ غازی پہ دن میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، قبلہ بھائی جان تائید کر دے سو، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں۔ ایک بندے آکھو سکے لشکر ڈھیرے فوج وڈی ہے، کیویں حملہ کر سو، کیویں حملہ کر سو تے غازی پہ دن میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں، میں بنا ہم لے کے لشکر کو بھگا سکتا۔ حیدری سبحان اللہ سبحان اللہ، میں بنا ہم لے کے لشکر کو بھگا سکتا ہوں، میں بنا ہم لے کے لشکر کو بھگا سکتا ہوں۔ غازی عباس پہ دن میں شجاعت کے وہ جوہر بھی دکھا، قصیدہ پسند آ رہے جناب؟ چلو دعا کر دیا ہوتے میں 17 وقاص بھائی ودھیندانا، میں شجاعت کے وہ جوہر بھی دکھا سکتا ہوں۔ غازی پہ دن علی دا پتر ہی نا، میں بنا حملے کے لشکر کو، مہربانی جی، میں بنا حملے کے لشکر کو، ایک بندے تانا مارے ہو سکے لکو دک صحرائے، ایڈی وڈی فوج ہے، ایڈا وڈا میدان ہے، ایڈا وڈا صحرائے، ایڈا وڈا صحرائے، اتنے وڈے میدان تے صحراج کے میں لڑسو تے غازی پہ دن میں ہوں ایک بند میں پابند نہیں تو واللہ، میں ہوں ایک بند میں پابند نہیں تو واللہ، نوک نیزہ پہ میں صحرا کو اٹھا سکے۔ حیدری سبحان اللہ سبحان اللہ، جیو حیدری بڑی مہربانی صحیح، نوک نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں، میں بنا حملے کے لشکر کو بھگا سکتا ہوں، نوک نیزہ پہ میں صحرا کو اٹھا سکتا ہوں۔ ذاکریچ کچھ گلوں دیاں جنہاں دا تعلق صحیح اشاریاں نال ہے، لفظاں دی داد دی دتی جے دعائی مل گئی، ایک سطر ہے اس دا اشارہ سمجھو تے جتنی خیرات ہو سکے خیرات حوالے کرے تے سلام کریے۔ ایک بندے حضرت عباس نو تانا مارے ہو سکے دریا تے ساڈے کولے،
पानी तो साढ़े कोले फौजां तो साढ़े कोल ढेर जेड़ा बंदा करदा है ना झुक के अलम नु सलाम उस बंदे नाल ही हुण गल है उस आखे हथियार साढ़े कोल फौजां साढ़े कोल ज़्यादा तुसी हकल्ले ओदे लखां दी तादाद दरिया ते कब्जा साडा पानी साढ़े कोल मुर्शद आखे की आखे उस आखे पानी साढ़े कोल ते गाजी दी अखे चक पा के प्या देन ये तेरा वह मैं है मौता जो हूं मैं पानी का हैदरी इशारे दी दाद पंज अज़ादारी समझो इशारा ते मेरे आने का मकसद हल है मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ अब्बास पा दिन नोके नेदा पे मैं सहरा को उठा सकता हूँ उस आख्या पानी साढ़े कोले ते गादी पा दिन ये तेरा वह मैं ओ ये तेरा वह मैं है मौता जो हूँ मैं पानी का मैं तो दरिया को भी कदमों में बुला सके अली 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 सारे बोलो भाई हैदरी बिस्मिल्लाह करें जी मैं तो दरिया को भी कदमों में बुला सकता हूँ एक सतर होर पढ़ दे सही चूंकि माहौल सोना बन गए मिजाज सोने मिल गए तो थोड़ी जी दुआ थोड़े तो होर ले लिए मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ नोके नेदा पे मैं सहरा को उठा सकता हूँ गाजी पैदर मैं तो दरिया को भी कदमों में बुला सकता हूँ एक बंदे आख्या उस आख्या पिछलियां गल्लां पिछे रह गई एक गल ते मनो ना कम अज कम 9 लाख है ते तारीख कोई मिसाल मिलती है बई एक 9 लाख ना लड़े होवे या लखां ना लड़े होवे किवें लड़सो इतने लश्कर नाल कोई हकल्ला किवें लड़े हुण गाजी अब्बास ते चेहरे ते बाबी अली दी हल्की जी मुस्कुराहट आई ते मुर्शदा दे नाल तैनूं दस्सां मैं हूं अब्बास से मैं मौजिज़े नुमा का बेटा हूं आखिरी सत्र सही मैं बिना हमले के लश्कर को भगा सकता हूँ नोके नेदा पे मैं सहरा को उठा सकता हूँ मैं तो दरिया को भी कदमों में बुला सकता हूँ उस आख्या 9 लाख है 9 लाख है दुख लगना उस बंद ते जड़ा हल्के दमातमी फिर सिर हिलावे उस आख्या 9 लाख है ते हजरत अब्बास पे आदेन मैं हूँ अब्बास से मैं मौजिज़े ओ मैं हूँ अब्बास से मैं मौजिज़े नुमा का बेटा हूँ तेरे 9 लाख को मट्टी में मिला सकता या अली अलैहिस्सलातु वस्सलाम बड़ी मेहरबानी सर बहुत शुक्रिया सैयदा तुहाड़ियां इज़्ज़तां च मज़ीद इजाफा फरमावें इस जिक्र दा सदका मेरे अल्लाह जितने मोमिनीन अपने दिल च और मोमिनात नेक शरई हजात मकासद लेके आए इस जिक्र दा सदका मेरे अल्लाह अपनी बारगाह च कबूल फरमा लो एक कसीदा पंजाबी जुबान दा उसदा बार बार हुक्म है गल सखी हुसैन अलैहिस्सलाम दी होवे ते गल शिया सुन्नी भाइयां दी साजी है साजी समझदे हो इकट्ठी है चूंकि गल हुसैन सिर्फ शिया दे इमाम नहीं हुसैन पूरी कायनात दे इमाम और फिर गल सखी हुसैन दी होवे ते गल साडी नहीं हो रही गल बादशाह मुहम्मद मुस्तफा नबियां दे सुल्तान नबी दे पुत्र दी हो रही सरकार मुहम्मद मुस्तफा दे निवासी दी गल होवे ते फिर गल दूंगा वेड़ियां दी साजी है सही साढ़े वास्ते भी उतनी है सुन्नत भाइयों वास्ते भी चलो मैं एक सत्र पढ़ देना और जेडे लोग अजे भी आदन के हुसैन सिर्फ शिया दे इमाम ने मेरा दिल है कि 2 सत्र शिया सुन्नी भाई रल के मैं बादशाह दे मिंबर ते खलो के जहान नूं दसीए जो हुसैन किस हस्ती दा नाम है हुसैन किस अजीम और बुलंद हस्ती दा नाम है दिल होवे ते पढ़िए कसीदा सही रब दी सौ मकरूज जहान हुसैन दा है जिन्हां दा इमाम अली हाथ चाओ हैदरी दूजा नारा हैदरी तीजा नारा हैदरी चौथा नारा हैदरी बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी पिंड वाले मैं बार बार आख रहा रब दी सौ मकरूज जहान
بولو بھائی حسین والے بیٹھے ہو کم از کم ادھا مجمع بولے تے اگے لطف رب دی سو مکروز جہان حسین جڑے بندے اجے یاد ہیں جو حسین کہندا ہے میں ثانی پیا پڑھدا تے دسدا پیا کہ کون ہے حسین دا تے کہندا ہے حسین رب دی سو مکروز جہان حسین دہے سر چوہاں روز جہان حسین دہے غیرت مند ہر ایک انسان حسین دہے الحمدللہ مرد آباد ہر بندہ بولے حیدری رب دی سو مکروز جہان حسین دہے غیرت مند ہر ایک انسان ایک سطر ہے اور سطر میں ایڈی سونی وانڈ کرن لگا اور اتنے آسان لفظ سمجھاون لگا سکی حسین دا مرتبہ سائیں 10 12 13 سال دی نوکری میں اتنے آسان لفظ قبلہ پڑھ ہی نہیں سکیا نہ میں آسان لفظ سمجھا سکیا جیڑی وانڈ ہن بطول دی حصے میں لائی کسے بندے گل سنائی اس گل تے پھر وہ 4 سطر لکھیاں گئی انہاں دسیا بھائی گھر آئی سکی حسین دے دشمناں دا انہاں چوں ایک بندے تے کرم ہویا اس گھر تے حضرت عباس دا علم لا لیا اس علم لایا تے رشتہ دار چھڑ گئے برادری چھڑ گئی خاندان چھڑ گیا میں ہر ممبر تے آدانا جنوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑ دا شرطے بھئی ایتھے حسین وسدہ ہوئے دل چکبر دے بابے دی محبت ہوئے صحیح شبیر نہیں چھڑ دا چلو اور قریب کریے 2 4 5 مہینے گزرے وہ کسے جگہ تے کٹھے ہو گئے کوئی فیملی ایونٹ آئی کوئی فنکشن آئی انہاں دا تے اس تے رشتہ دار نہ اس نو تنزیہ مذاق کرن لگ پے چنگا بھلا وسدائیں علم لائی تسی چھڑ گئے ہاں وہ چپ رہا ماتم کی تے اسی تیرے تو دور ہو گئے ہاں وہ پھر بھی چپ رہا مجلس کرائی اسی تیرے تو ہٹ گئے وہ چپ رہا ایک اس بندے اس نو تانا ماریا اس نے کہا تو جو حسین دے بوئے تے جھکے ہیں تے تین محمد دے نواز سے کولو لبھیا کیے تین حسین دتا کیا ہے ہن شبیر دے نوکر نو جلال آیا ہن ٹر جائے بندہ مجلس چوں جڑے سویڑے دے نوکر سڑ ویندے ستر فضائل دی نتیجے والی آخری ہوے تے سر ہلاوے اس نے تین حسین کولو لبھیا کیا ہے شبیر دے نوکر جلال چا کے اپنے رشتہ دار دا ہاتھ نپیا اپنی حویلی وچ داخل ہویا اشارہ کر کے آدھا تینوں دساواں سن شان حسین دی کیے او مایا بھین او دھیے آئے اے حد سلامت ران جڑے حد سخی حسین دی عزت تے اٹھیں جس جہان نو رشتیاں دی وانڈ دسی ہے نا اس بادشاہ دا نا حسین نے سن شان حسین دی کی ہے ہاں یاد رکھیں سارا قرآن حسین دہے رب تو پوچھے لے رب رحمان حسین دا بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تو سا حکم کیتا میں نہ دن ہاتھ بن کے منت کر کے ایک اپیل کر دو نا کہ جس بندے نو کوئی دکھ بھی یاد نہ آوے وہ بندہ کوشش کرے کہ نہ دن محمد دی دھی دے دکھ نو یاد کر کے ہائے کر لوے میں پھر آکھ دینا بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے دربار تو منگ دی پئیاں میں پیو دے علم دی وارث ہاں متا سمجھو میں بھول او میں صدقے ہو جاواں میں پیو دے علم دی وارث ہاں متا سمجھو میں بھول ساری زندگی دا رونے جی اگلا جملہ سمجھ آوے او بہو دیر توڑی او نا کھڑ سنگ دی سلطان پیو دی دیاں رو کے شبیر دی ماں دیئے میرا کوئی نہیں مان بھرا وعدہ تائیں خالی ولدی بی بی آدھی ارمانے آج میرے ہی کوئی بھرا ہو گیا جی جی نوکران جتنی واری آکھو نوکران بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے دربار تو منگ دی پئیاں میں پیو دے علم دی وارث متا سمجھو میں بھول
بہنا دے پردے ہونے بہو دیر توڑی اونا کھڑ سنگ دیوا سلطان پیو دی دیا رو کے زینب دی ماں پہ یادیے میرا کوئی نہیں مان بھرا وعدہ تائیں خالی ولدی بی بی یادیے میں سچی ماں دی سچی دیا دیا لی دیا راضی ہونے اکبر دا بابا توڑی مکان قبول فرماوے دربار چو جھنکا جھل کے واپس ولی پھر بابے دی قبر تے کھلوتی نہیں جھان پئی ہے زینب دی ماں تے قبر تے ہتھ رکھ کے پیا دی او میرا رحمت للعالمین بابا او میرا برج یاسین بابا بابا جا تیری قبر دی مٹی دا رنگ ہی تبدیل نہیں ہویا تیری دھی دا قدر بھول گئے 95 دن علماء لکھ دن بابے تو بعد زندہ رہیے ساری زندگی دا رونے جے ایک سطر میری ابتدا وچ سمجھ جا سو تے میں وین کرنے چاسانی ہو سی 95 دن بابے دے بعد زندہ رہیے پنڈا لے رویندی یا گالے 95 دن زینب دی ماں دا ایک ہاتھ پاس سے تو نہیں اٹھیا تسبیح پڑھی ہے تامی ایک ہاتھ نال کھانا پکایا ہے تامی ایک ہاتھ نال جے حسن حسین نو تیار کیتا ہے تے تامی ایک ہاتھ نال ترے جمادی اسانی دا دن چڑھیا تے میری سین پترہ نو سڑیا پترہ دے اثران تے چھوٹے چھوٹے امام میں رکھ کے پیدن ونجو نانے محمد دی قبر تے دعا کرو ساڑی ماں بیمارے نانا سی دعا منگن آیا پترہ تو فارغ ہو کے نا میری سین دھی زینب نو سڑیا جڑے دھیاں دے پیگو ایک جملہ سمجھو پھر ایک وین کرا دھی دا ہاتھ نپ کے تلے دا حجرے چ گھن گئن دھین بہا کے نا میری سین ایک صندوق دا دروازہ کھولیا تے انج ہاتھ ودھا کے محمد دی دھی پہ یادی زینب اے بھرا حسن دے 2 کفن سنبھال آئی تے علی دی دھی نا انج ماں دے سامنے ہاتھ بن کے پہ یادی اماں میت واسطے تا ہکو کفن کافی ہوندہ ہے بی بی آدن میری دھی ایک ویلا اسی تینو ماں دی وسیعت دا پتہ لگ ویسی پھر میری سین انج دھی دے سر تے ہاتھ رکھ کے پہ آدن زینب میری ہر گل بھول ونجے میری ایک گل نہ بھولے ماں دیا قدمہ تے ہاتھ رکھ کے دی اماں حکم کرو بی بی آدی حسین دے پانی منگن اچ دیر ہوئے تیرے پانی دیون اچ دیر نہ ہوئے میرا کربلا دا تسا بچڑا ہے دھی تو فارغ ہو کے نہ پھر میری سین ہکڑ لیتی ہے فضا قدمہ تے ہاتھ رکھ کے دن جی یادگار مصطفیٰ بی بی آدی فضا پتر میرے ٹر گئے محمد دی قبر تے میں جان دیا جڑا میرے پتر واپس ہو سن تے میں اس دنیا چ نہیں ہونا پردے چ یقیناً ماواں تشریف فرماؤ سن اور جڑا بندہ ماں تے پتر دے رشتے نو سمجھ دے تے میری سین پہ یاد یہ کوشش کریں پہلے میرے پترہ نو پانی پیواویں پھر میرے پترہ نو کھانا کھواویں پھر میری موت دی اطلاع دیویں 3 قدم ٹریے میں من نہیں سکتا بندہ ہووے ازادار تے ہائے نہ کرے ٹردی پہ محمد دی دھیر رک گئی ہے فضا سر جھکایا حکم کرو بی بی یاد یہ کوشش کریں ہر کوئی میرے زخمی میت تے آوے حسین میرے میت تے نہ آوے میری سین حجرے چ داخل ہوئے دروازہ بند کیتا ادو دوویں شہزادے نانے دی قبر تے بہ گئے جیڑا بندہ جان دے جو حسن امیر آئی حسین غریب آئی امیر پتر نانے دی سراندی والے پاسے بہ گیا تے غریب پواندی والے پاسے بہ گیا پہلے حسن مولا قبر تے ہاتھ رکھ کے دے نانا ساڈی اماں بیمار ہے اسی دعا کرن آیا کوئی جواب نہیں ملیا پھر حسین آدن تو امیر ہے نا تینو پچھن دسن دا ول نہیں آندا میں پچھے او نہ نانن دسداں سر تو امامہ لہا کے تے قبر تے متھا مار کے پیا دے نانا اگے دسن والا امیر آیا میں کربلا دا غریب آ نانا ایک واری قبر تو باہر آنا نانا میں تے آج ویکھے میری ماں دا ہاتھ زخمی ہے قبر پھٹی نبی قبر تو باہر آئے انج دوئے شہزادیاں دے سر تے ہاتھ رکھ کے پیا دن گھر ول ونجو تہاڈی ماں مر گئی ہے لو تسی حکم کیتا ہی تے میں 2 وین کر دیواں جس لئے آکھے نا ماں مر گئی ہے ممبر حسین تے دعا پہ کرداں انشاءاللہ کسے چھوٹے بچے دی ماں نہ مرے جے مر جاوے تے اللہ اس نو کوئی سنبھالن والا ہووے انج جویں دوویں شہزادیاں نو نانے ڈسیا تے بھج پین پیراں چ نہ لین کوئی نہیں سر تے امام میں کوئی نہیں تاریخ لکھ دیے کہ بھجدے پین آئی اگو حسن دروازے تے ہاتھ پہلے حسین دے آئے انج دورو کھلو کے حبش دی ملکہ جناب فضا ڈٹھے نا
تے آدھی آ گئے ہو، آؤ بسم اللہ، کھانے کھاؤ، پانی پیو۔ حسن تے چپن، حسین ہاتھ بن کے پیا دن، کھانیاں بغیر نب دیے، ماواں بغیر نہیں نب دی۔ ان حسن حجرے چ داخل ہوئے، ان شبیر ارادہ کیتے جو میں ماں دے میت تے جاواں۔ جناب فضا ہاتھ نپ کے پیا دن، حسین تواڈی ماں دی منع ہے، تواڈی ماں منع کر گئی ہے، ہر کوئی میرے میت تے آوے، میرا حسین میرے میت تے نہ آوے۔ انج جھڑ گیا، سونا مزاج مل گیا، بس اتنی تیری ہائے چانداس تے میں ایک مہرہ لوین کراں۔ زمین تے جھڑ کے نہ انج ہاتھ بن کے پیا دے، ساریاں دا منع کر گئی ہے یا کلے حسین دا منع کر گئی؟ تے فضا سین پیا دن، جے سچ پوچھ دیو نا تے تواڈا نام لے کے آدھی ہر کوئی میرے میت تے آوے، میرا حسین میرے میت تے نہ آوے۔ اتھائی زمین تے جھڑ پہ حیرت دی انگل منہ پا کے تے منہ اسمان والے پاسے کر کے زینب دا بھرا دے، اللہ کوئی ایڈا غریب نہ ہوئے، میری سکی ماں من منع کر گئی ہے جو حسین میرے میت تے نہ آوے۔ بس روے نالے عزاداروں غسل ملدا رہا، شبیر وکھرا بہ کے روندا رہا، کفن ملیا شبیر وکھرا بہ کے روندا رہا۔ جدوں علی ارادہ کیتا نا جو میں سیدہ دا میت چاواں، سجے کھبے ویکھ کے دن ہر کوئی آیا ہے، میرا حسین نہیں آیا۔ اس ویلے نا فضا ہاتھ دا اشارہ کر کے دن، مولا او زمین تے بہ کے حسین بیٹھا روندا ہے۔ علی ٹردے ٹردے اتھے آئے، فرمایا حسین اٹھ ماں نو مل لے۔ آدھے نہیں بابا۔ علی آدھن کیوں؟ آدھے بابا فضا کو لو پوچھنا، میری ماں من منع کر گئی ہے، میری ماں کہ ہر کوئی میرے میت تے آوے، حسین میرے میت تے نہ آوے۔ علی فرمیندے نہیں حسین ماواں دے چھوٹیاں پتراں نال پیار چوکھے ہوندے، تین پیار دی منع تو وجہ۔ ان قدمہ تے ہاتھ رکھ کے آدھے بابا فخر مریم ہے، میں فخر عیسیٰ، بابا تہاڈا حکم ہے میں اٹھدا ضرور ہاں، مگر اج انج بلاوے نا جویں مریم اپنے پتر عیسیٰ نو بلایا۔ لو پہلا وین ہے جس وین تے محمد دی زخمی دھی دی مہرے، علی روندے ٹرے تے سیدہ دے کفن دے بند ہٹا کے علی آدن میں نہیں پیادا، او بادشاہ پتر پیادئی۔ آج انج بلا نہ جو میں مریم عیسیٰ نو بلایا، پنڈا لیا میرے ممبر دی قسم اجی علی دے لفظ نہیں مکے، جڑا ہاتھ 95 دن پاسے تو نہیں اٹھیا، جڑا حسین آکھے نوانگ مریم دے بلا، دربار دی عزت دی قسم انج کفن چو دوئے ہاتھ بلندو ان ہولے ہولے آواز آئیے، آ میرا بھج دے گھوڑے تو لہڑا لا، آ میرا کہے نو کچھ نہ کھڑا لا بچڑا، آ میرا میں نوکر سائی کوشش کر دیا وے آئے، میں پہلے منت کی تھی اور کوئی دکھ یاد آوے نہ آوے، محمد دی دھی دا دکھ یاد کر کے ہائے کر لوے آئے، آواز آئیے آ میرا کہے نو کچھ نہ کھڑا لا بچڑا، بزرگ پڑھ دے ہوں دے آئے دے حسین نو ماں بلائے، شبیر انجائے جمیں جھکالے پاسے پانی آندے حسین اما اما کر کے ماں دے گالے چباہی پائی آئے، علی روایت کر دین میں وحدہ پہ آزہرا کدی حسین دا سجیوں گل چم دین کدی کھبیوں گل چم دین، اچھا وین کر کے پیا دیے حسین اتھائی چمن دے کربلا میں کوئی نہیں ہونا، صدقہ صدقہ جتے شمر خنجر دیاں ضربہ چلاونیاں روین علیہ ہنما تے پتر پہ مل دین، علی کائنات دی حل چل ویکھیے، جبریل سر تو ملکوتی تاج لہا کے پیادہ یا علی اللہ پیادہ ہی جتنا جلدی ہو سکتے ہی حسین نما دے میت تو جدا کر لے، علی نو جبریل پیادہ مولا ایک لازمات پتر ہور ملے، اللہ پیادہ ہی میرا عرش فرش تے ڈھے پوسی، علی کائنات دی حل چل وے کے حسین نگا دن بس کرو میرا کہے نو کچھ نہ کھڑا لا بچڑا، بس کرو میرا کربلا دا تسا بچڑا، چلو اتھائی روندے پہ ہو آؤ ایک وین کر لینے میں آدھا مولا قسمت چنگی آئی گھر تیرا اپنا میت تیری ماں دا آئی، ایک پاسوں نہ پڑھا لا جبریل آئی، ایک پاسوں نہ پڑھا لا بابا لیا، روندے اس سے گلیاں دا محرم آئی، تیری دھی دے ہاتھ چھوٹے آئے، شمر دا خنجر وزنیا، نکے نکے ہاتھ بن کے آدھی آئی نہ مار میرا کلار، صدقہ صدقہ دھیاں لی دی ارادی ہونی، آخری وین اوکھا تے باہمیں سوکھا علی ارادہ کیتا ہے جو میں سیدہ دا میت چاہوا، سیدہ دے فضا بہن سارے آئین، میری زینب کیوں نہیں آئی، فضا سین حجرے چ گئی ہے، فرمیندین زینب آؤ بابا پیادہ میں توڑی ماں دا میت چاہون لگا، ماں دا دیدار کر لو، اس ویلے علی دی دی پیا دیئے، اما فضا بابے نو آکھ میں نو شرم آندے تو کانڈ کر میں ماں دی میت تے آوا، میں آدھا بی بی پیو دے سامنے
اپنے وین نہیں کیتے اللہ جانے کیویں نبھی آئی جڑا بدماش نچ دے آئے لوگ شراب پی کے آدھے آئے جنوں ٹرن دا وال نہیں آندا اوہ باغی دی وڈی بہے اوکھا تے بھاویں سوکھا سیدہ دا جنازہ چیویا ہوگی جنت البقیع چ دفن محمد دی دھی علی دفنائی نہیں علی زہرا چھپائی ہے اوکھا تے بھاویں سوکھا دفن کر کے علی گھر آئین ایک وین اس وین دے بعد میں تیرا سلام پہ کردہ رات ڈھلیے علی مسلح عبادت تین فضا دوئیں ہاتھ سار تیرا کے پیا دیئے یا علی لوٹ پہ گئی ہے علی آدن بہن فضا کیا بڑے ہیں وین میرا آخری ایک واری ہائے کر لوے آئے ملکہ شام نو راضی کر لوے آئے بہن فضا کیا بڑے ہیں بی بی پہ یادی مولا میں ہر حجرے چ گئیاں او زینب مٹی تے ستی پئی او کلثوم مٹی تے ستی پئی او حسن ستا پہ ہے فضا دی مولا میں ہر حجرے چ گئیاں مینوں حسین نظر نہیں آیا علی آدن میں جاندا میرا شبیر کتھے ہو سی روندی علی جنت البقیع آئے ڈٹھا کیا ہے حسین ماں دی قبر نال انج لیٹ گیا ہے جویں پتر ماما کول سمدین قبر تے ہاتھ رکھ کے پیادہ ہے اما باہر آیا میں حسین آ گیا زہرا دی کوئی آواز نہیں آئی شبیر ماں دی قبر نال کان لایا ہے علی آدن میں سنے تے ہولے ہولے پیادہ ہے کیویں کڈھنی ہے برچھی علی اکبر دی کیویں اصغر میں دفن ایسا کیویں چننے ن ٹکڑے